بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمت اللہ ویورز، ملک شہادت علی طاہر کی ایک نعت پیش کر رہا ہوں. آج دھرتی تے موسم بہار آ گیا، بی بی آمنہ تا دلدار آ گیا. سبحان اللہ، بہترین نعت ہے، سماعت کریں. اللہ آپ کو جزائے خیر دے. ہماری ویڈیو کو لائک کریں، ہمارے چینل کو نئے دوست سبسکرائب کریں. تو سماعت فرمائیں ملک شہادت علی کی ایک نعت. موسم بہار گیا بی بی آمنہ دا دلدار گیا، موسم بہار گیا اج دھرتی تے موسم بہار. ایک مقام آیا دائیاں پچھڑا گیا تے حلیمہ اگے گزر گئی. حلیمہ اگے دائیاں پچھے دسائے بچہ کتھوں آن دئی. حلیمہ دے گھر مطلب دے مجھا رکھی اکدام گھر مطلب دے گھر مطلب دے مجھا رکھی اکدام پور کیف نظارہ ستا شاہ امام پور کیف نظارہ پور کیف نظارہ ستا شاہ امام جند تک دے دل وچ پیار گیا نی جند تک دے دل وچ پیار گیا جند تک دے دل پیار گیا بی بی آمنہ دا دل بھار گیا اج دھرتی تے موسم بہار گیا اج دھرتی تے موسم بہار گیا بی بی آمنہ دا دل بھار گیا. اسلے دائیاں کہن لگیاں کہ حلیمہ سن وی کچھ معلوم ہو رہی ہے، اے وہ بات تا نہیں جنو یتیم سمن کیسی نہیں چکیا. دائی آنکھ اے دی ویک جو یتیم دائی کسے لی اچھا تنی اچھایا اے دی ویک یتیم دائی کسے نہیں اچھایا. میرا چمی کا ستارہ رب بھاگ جگایا میرا چمی کا ستارہ اے دیویک یتیمی اے دیویک یتیمی دائی کسے نہیں اچھایا میرا چمبے کا ستارہ رب بھاگ جگایا میرا چمبے کا ستارہ میرا چمبے کا ستارہ رب بھاگ جگایا. میری جھولی دائے بانے کے سنگارا گیا او میری جھولی دائے بانے کے سنگارا گیا میری جھولی دائے بانے کے سنگارا گیا میری جھولی دائے بانے کے سنگارا گیا بی بی آمنہ دا دل دھارا گیا میری جھولی دائے بانے کے سنگارا گیا اج دھرتی تے موسم بہار گیا اور کائنات دے رنگ برنگ کھانے وار دیوا آسا ملے جے موسیٰ کلیم والا تے تیرے ہاتھ دی سوٹی تمہیں وار دیوا مینو شین شائی جے کر تاج ملے تیرے صدیق دی جتی تو وار دیوا چن آمنہ دے کولوں کڑا چند شرما دے ایتے یوسف دے سونے آن دے حسین بھولا دے ایتے یوسف
بلاوے جدو لبا اتے میٹھا مسکارا گیا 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 چاند سے تشبیہ دینا چاند سے تشبیہ دینا بھائی یہ بھی کوئی انصاف ہے چاند کے منہ پہ چھایا محمد کا تیرا صاف ہے جنا آتے کر رسنائی تے تو کر نہیں مان گنیرا تہ دے چند بلنت پہ چل سل سانو عربی باد انیرا سادہ چند مکے وچ چڑیا جدا تے تو حسن ودیرا جتھے میرے عربی لوگ چانن لایا اتھے کی کم چانن تیرا چکے ساریا دیا حلیمہ نو ویکھ کے رک گئیاں لے امیرا دیا کیتے پکارے چک بالی امیرا چک بالے امیرا دیا کیتے پکارے تکا انو وتے انو دیکھا کیڑا بار تارے تکا انو وتے انو دیکھا کیڑا بار تارے اند سارے اتے غالب وکارا گیا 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 بی بی غریب گھرانے دی اتے دائی حلیمہ مائی لگ دیر گئی وچ رستے دے او تا سب تو پیچھے رے آئی او چہر کئی بالی امیرا دے تے بیٹا ہر کوئی بال چوائی مکے پوچی یارو بھر کے جھولی آئے لوگ میری دت دے نال کہتی کی مزہ لو جناب سکور مدینہ پیدا ہوئے نا بیا میں نے اپنے کن مبارک دور یتیم دے لب دے نال لائن تے آواز آ رہی آئی اللہم الفل امتی اللہم اغفل امتی آواز وی او میرے پانے والے رب انہیں تک ماں دے کھیر نہیں پینا جب تک میری بھولی بھولی امت بخشی نہ جاوے آیا جمع دیو ویلے سوا سچ دے کریں با آیا جمع دیو ویلے آیا جمع دیو ویلے سوا سچ دے کریں داری حریزہ سنیں دا سنا سانو بخشائیں داری حریزہ سنیں دا سنا سانو بخشائیں دا ٹھیکے امت دا سونا غم خیر گیا ٹھیکے امت دا سونا غم خیر گیا ٹھیکے امت دا سونا غم خیر گیا امت دا سونا غم کارا گیا بی بی آمنا دا دل دارا گیا جدھر تید موسم لوگو میری ڈچ دے نلکت کی مجاہ لوگو میری ڈچ دے لوگو میری ڈچ دے نلکت کی مجاہ ساری ڈچ یا چکائی بھی نہ چلی یہ دینار ساری ڈچ یا چکائی بھی نہ چلی یہ دینار جدو کانڈے تے سوار شاہکارا گیا جدو کاندے تے سوار شاہکارا گیا جدو کملی والا پھاڑے کے مہارا گیا جدو کملی والا پھاڑے کے مہارا گیا جدو کملی والا پھاڑے کے مہارا گیا بی بی آم ندا دل دارا گیا اج دھرت تے موسم بہارا گیا اج دھرت تے موسم اے دینا تے ویک ونیو اے دینا تے ویک ونیو جدی ہار پاونا ہے جس تاہر جیا سیاں دا بھار چاوڑا ہے جس تاہر جیا سیاں دا بھار چاوڑا ہے جدو حشار دا گرام بزارا گیا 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 بی بی آم ندا دل دارا گیا جدو حشار دا گرام بزارا گیا جدو حشار دا گرام
چار دا گرام بازار گیا بی بی آمن دا او دل دار گیا تو جزاک اللہ ویورز ابھی آپ نے ملک شہادت علی کی ایک نعت سماعت کی انشاءاللہ آپ کو پسند آئی ہوگی اللہ پاک آپ کو اس کا جزائے خیر دے گا انشاءاللہ نئے بیان کے ساتھ پھر حاضر ہوں گے تب تک کے لیے اللہ حافظ